کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو یارا ساگ سروں دا چنگا راک سبحان اللہ اللہ دعا کرو مومناں مرد دی غیرت مرد دا زیور حیا عورت دا زیور توجہ نہیں فرمائی آگ سبحان اللہ ہن کپڑے توجہ رکھ ہن کپڑے مرداں دیاں باواں ایتھے الٹی گنگا مرداں دیاں باواں ہتھاں دے پیاں پیندیاں تے عورتاں دیاں باواں موڈے تو اُتے پیاں جاندیاں مرد دیاں ستھنا ہن گٹیاں تو تھلے پیاں جاندیاں حالانکہ مرد نوں گٹے کجنے حرام نے مرد نوں گٹے کجنے حرام نے بھاویں چادر ہوے بھاویں شلوار ہوے خدا دے بندیا تے مرد نوں گٹے کجنے حرام تے عورت نوں گٹے کجنے فرض بلکہ سن صدقے جاواں میرے نبی دی گھر والی ساڈی اما جدا نام سیدہ ام سلمہ موجم اوسط طبرانی شریف حدیث دی کتاب 11 جلداں فقیر دے کول اس حدیث دی کتاب وچ لکھیا ہے بی بی پاک نے حضور دی بارگاہ وچ عرض کیتی یا رسول اللہ جدوں میں باہر نکلا گھروں اور ضرورت نال جانا ہوئے میں کپڑا اپنے گٹیاں تو تھلے کنا لمکا سکنی میرے آقا نے فرمایا تو 2 گٹ تھلے لمکا گٹیاں تو تھلے ساڈی اما پاک جدوں گھروں باہر نکلتے سن ایویں تے نہیں سن نکلتے جے ضرورت نال محرم نال ہونا تے جانا کسے پاسے تے پھر گٹیاں تو تھلے 2 گٹ چادر تھلے کسیٹ دی پھردی ہونی ہے ہاں جی سلمک دی ہونی ہے تھلے تاکہ میرے پیر دا بھی کوئی حصہ غیر نو نظر نہ آ جائے ساڈے نبی دی گھر والی ان پردہ کرتے ہوندے سن صدقے جاواں ہن میں عجیب فیشن ویکھے رنا نے پانچے کٹے ہوئے تے گٹیاں تو اُتے پہ جاندے نے تساں حالے ترقی نہیں کیتی تساں پیچھے بیٹھے جے میں لاہور آیا بیٹھا ہوں جتھے ترقی پہلے اترتی ہے تے بعد وچ لوکاں دے گھر وچ لعنت بڑھ کے وڑدی ہے اس علاقے دی کیا گل کرنا دہائی خدا دی ادھر ویکھ زمانہ جاہلیت جڑا حضور دے آون تو پہلوں دا دور سی اج پھر وہی دور بن گیا اسی طرح سود چلدا ہی پیا ملک دے اندر تے سود تو بغیر آکھے ملک نہیں چلدا اے وہی یہودیاں والا کم ہے بلکہ اس حد تک بھی بیان دتے گئے نے ملک دے حکمران آکھیا ہے جے سود حلال نہیں کر سکدے پھر قرآن نو چھڈ دتا جاوے کیونکہ پھر اسا ملک نہیں چلا سکتے قرآن چھڈنا پینا ہے یا سود حلال کرنا پینا ہے ان دی بکواس رشوت سرعام عام ہو گئی فیصلہ رشوت دے نال ہوئے پیسے نال فیصلہ وک گئی خدا دی قسم کر کے آنا جے وہی گمراہیاں جویں او 3 لکاندے سن اج ملا بھی لکاندا پھردا اج پیر بھی لکاندا پھردا جویں امریکہ آکھے دین اوویں پہ پھیر دے نہیں یہودی جویں آکھے فیصلہ گلاں اوویں دین دیاں سناندے نے یا مجمع نو ویکھیا ہے جویں مجمع نے جناب خوش ہونا ہے اوویں خوش کیتی جانا ہے ہجی لوکاں نو بخشوائی جانا ہے آکھنا سارے جنتی بیٹھے جے انہاں ساری قوم نے جدوں اٹھنا ہے انہاں آکھنا مولوی آیا سی تقریر کیتی او کہہ گیا وے سارے جنتیو پھر اساں جنتی تے ہو گئے ہیں ہن منجی بھی وڈ دب کے وڈاں گے چوری بھی کران گے ہاں جی جناب
جناب کھوتے بھی رجاواں گے لوکاں دی مجیاں وچوں تے جناب جی حرام بھی دب کے کھاواں گے ٹی ویاں بھی گھر دے اندر چلاواں گے ہاں جی جو کم کافراں والے آنے نے کراں گے اگلے سال پھر ایک مولوی بلا لواں گے وہ پھر آکھے گا یارو سارے بخشے پاویں اے نام مراد ملا پاویں اے نام مراد ملا نو فرشتے پہلو پھڑی کھڑے ہون پہلو بابے ہوراں نو لتر پین بعد قوم نو پین خدا دی قسم کر کے آنا مینوں ایک جو بندہ کہن لگا میں پتر حافظ کیا بناونا میں کیا قاضی خاطر آکے حافظ بن جاوے میرا پتر 7 پشتاں نو بخشا جاوے میں کیا بیلی آ جے بختاں آپ بخشیچے گا تے پچھلے بھی کوئی بخشیچن گے تے جے سائیں ہوراں نو چھتراول ہوئی تیرے پچھلے 7 پشتاں دا کی بننا ہے اج حافظ ویکھ لے تھان تھان تے لگے پھردے نہیں خدا دی قسم کر کے آنا ہاں جی حافظ فلماں ویکھن داڑھی منن ہاں جی یہودی والے کم کرن کافراں والے کم کرن نہ نماز دا نہ روزے دا نہ حلال دا نہ حرام دا پتہ دین اسلام دی خبر ہی کوئی نہیں قرآن پڑھیا جدو رمضان دا مہینہ آنا ہے داڑھی چھڈ دینی ہے داڑھی چھڈ کے واہ تیل ملنا ہے آکھے ود جاوے مصلے دا ویلا آیا کھڑا ہے فصل نیڑے لگی کھڑی ہے اور فصل آون لگے رمضان دی تے داڑھی چھڈ دے جدو فصل گزر جاڑے تے داڑھی من لوے حکم جے جناب قرآن آکھے اونج نہ چلے اے اوہی گمراہیاں نہیں جڑیاں کافراں دے وچ سن میرے پاک نبی دا نور نہیں ذرا ذوق نال آکھ سبحان اللہ ہوں ساری گل سمیٹ کے سناواں چشتی آئے تو دسنا پیا کہ دور جاہلیت دا بڑا کھڑا ہے اس لیے میلیاں میں کٹھیاں ہوندیاں سن ہوں سکولاں میں رنا مرد کٹھے ہوندے نے سکولاں تے دفتراں میں کٹھے ہوندے نے یا موتر وے دے اوتے کٹھے ہوندے نے ایک گڈی دے وچ افسرانی بھی بیٹھی ہے افسر بھی بیٹھا ہے ابا منجی تے ستا پیا گھر تھی افسر دے نال موڈے موڈا لا کے بیٹھی ہے اس دلے نو آخ دلہ یہ مر جانا چنگا سی سور کھا چنگا سی اس روزی نالوں غیرت دی یاری نالوں تے سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے یارا ساگ سروں مسیح جانے جتی کتنے رکھنے بولیا ذرا ایمان نال دسیا جتی کتنے رکھی دی کیوں جی جتی پیچھے رکھیے تو جتی 50 روپے کی جتی نہ جی اکھ تھلے نہ رکھیے تو جتی غائب ہو جاوے ہوں میں ایک سوال تیرے تو کرنا ساری عقل کتنے گئی سڈا ضمیر کدھر گیا سڈے غیرت عقل ایمان ہوتی ہے ایمان جو نہ رہا عقل نہیں رہی وہ جتی مسیح لے جائیے کچھ چ رکھی ہوں مت کوئی لے جاوے اکھ تھلے رکھنی پی ٹٹی بھری جتی ٹٹی بھری جتی اکھ تھلے رکھنی پی نہیں تو جتی لے جان گے میں حیران ہونا اج اساں تھی بہن دفتر بھیج دینا سکول گلی کھڑیا ہے وہ جتی اکھ تھلے بچتی ہے تھی لوکاں دی اکھ وچ آئی کھڑی ہے کیویں بچے گی خدا دے بندیا اساں ایک جتی برابر بھی اپنی تھی بہن دی قدر نہیں سمجھی جے جتی برابر بھی سمجھ دے تے اینا عقل ضرور کر دے جے جتی سامنے رکھنی پیندی ہے پھر عزت نو بھی ہمیشہ سامنے رکھنا پیندا ہے توجہ نہیں کیتی تے ہن ابا بیٹھا کمالیے تے تھی لاہور دی یونیورسٹی ادھر کرسی منڈے دی تے ادھر کڑی دی تے لتاں دے وچ لتاں کھا کے بیٹھے یہ کیا ہے جی انجوائے ہو رہا ہے وہ میں لعنت خدا دی پورے کم ابو جہل والے نام اسلام نام اسلامیہ یونیورسٹی ہاں جی کم ابو جہل والے بلکہ میں آکھاں
گا اے خدا دی قسم کر کے آنا ابو جہل نالوں بھی بدتر بنے پہلی ابو جہل بھی بدکاری دی فلم بنا کے زمانے نو نہیں وکھا سکیا اے تے لانتی بدکاریاں دی فلماں بنا کے دنیا وچ اما بہن باجی نو وکھاندے پھردے نے معلوم ہویا اے تے زمانہ جہلیت ابو جہل والے نو بھی پیچھے چھڈ گئے نے ہن انہاں نو بخشواون والا ملا جے ہوئے تے اس بھی لتر نال کھانے دی جے پیر نظرانہ وصول کر کے آکھے جا مریدا بخشیا ہویا ہے تے سمجھ لوے مرید میں بخشیا گیا وا تے سمجھ لے پہلو مرید پیر نو کھلے پہن گے بعد مرید نو پہن گے اے کسے پیر دی جنت نہیں اے کسے ملا دی جنت نہیں جڑی نبی دی دشمنی مخالفت وچ لبے حضور دی جنت تے نبی دی تابعداری نال ہی لب سکدی ہے سونے مومن لگے جے مومن لگے جے مومن دا کم ہے حق دی گل سننی تے ٹھرنا ہاں یاد رکھنا میری گل ہوئے مومن جڑا ہی نا مومن ان سمجھ جس طرح اگ تے پانی پاؤ نا تے بجھدی مومن دا سینہ ٹھردا ہے جدوں رسول اللہ دے دین دی گل سنے اے مومن دی نشانی جنوں ویکھے نا نبی دے دین دی گل سن کے تے بوتھا بگڑتا جائے 12 بجے جان سمجھ لے اے مڑ 12 بجے والی قوم دی جنس ہوے گا او جنہاں نوں سکھ آندے نے توجہ نہیں کیتی ہن سن لے خدا دی قسم کر کے آنا اج اوہی زمانہ ہے جاہلیت آیا کھڑا کیونکہ قوم اور سے طرح پھر یہودیاں دے پیچھے ٹر پئی تو آکھے گا جس دی کیوں گلا تو بڑی کی نہیں کوئی آخری یہو جا حوالہ دے کے جا آوے ہوں آخری حوالہ پہ دینا یہ 7ویں دی کتاب جو اردو کی 7ویں دی اردو کی بلا تم بھی آنا چلو میرا پتر میٹرک کر لے کی خیال تو تین پتہ نہیں میٹرک سکول جبو جہل تیار ہوں ایمان آوے 7ویں دی اردو ہے نویں سال دی حالے ہون چلنی آئی صفحہ نمبر 103 کنا بولو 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 کی لکھیا ہے انگریز برے صغیر میں تاجر بن کر آئے اور تاجور بن گئے وہ اپنے ساتھ اپنا نظام تعلیم بھی لائے اس نظام تعلیم کا مقصد ایسے طلباء کی کھیپ تیار کرنا تھا جو رنگ اور نسل کے اعتبار سے تو ہندوستانی ہو مگر اخلاق اور سمجھ کے اعتبار سے انگریز ہو آندا ہے انہاں آپ لکھے سکول دی کتاب نویں جڑی چلنی آکھے جڑے سکول انگریز دتے نے نا جڑی تعلیم وہ دیندا ہے او دا کہ مقصد یہ ہے بھئی اساں ایہو جے منڈے تیار کرنے نے جڑے رنگ تے نسل تے ہندوستان دی ہون تے عادتاں تے سمجھ انہاں دی انگریز والی عادتاں تے سمجھ کی ہون بولو بولو تے انگریز بے غیرت یا غیرت مند ہے ادب والا یا بے ادب ہے کافر ہے یا مومن ہے منافق ہے یا مسلم مخلص ہے بولو بولو انگریز دنیا کائنات کی ہر برائی ہے یہ آندے نے سکول پڑھن نال انگریزاں سکول دتا اس واسطے انہاں آخیا اس نال تیار ہون گے انگریز 2 نمبر کنے نمبر تے 2 نمبر شاید ہمیشہ پیڑی ہوندی ہاں ہمیشہ 1 نمبر نالوں پیڑی ہوندی ہوں 2 نمبر آ کے بنن گے انگریز تے ایمان نال دس ہوئے ہوں جڑے بن گئے انگریز وہ بے غیرت بھی بن گئے مڑ بنے کھڑے نے کلے ایمان نال دس اج انگریز والی یہودی والی بے غیرتی گھر گھر دے اندر اج انہاں والے ظلم انہاں والی بے حیائی رنا انہاں وانگو مرد انہاں وانگو اپنے خدا رسول دے نظام نو بھلا گئے ظلم دا نشان بن گئے کفر منافقت گھر گھر بڑھ گئی ہوں یہو جی تعلیم
یہ تعلیم کہ لعنت ہے جڑی مسلمان نو 2 نمبر انگریز بناوے. بولو تو صحیح. لعنت لین واسطے آپ فیس کیوں بھرنے؟ ذرا آخو تو صحیح ہوں. سبحان اللہ. مینو ایک آدھا ہے وہ چشتیا جی نہ پڑھیے سکول مڑ کھاواں گے کیویں؟ آہو میں کرنا مینو ایک آدھا وہ چشتیا نہ پڑھا گے تو کھاواں گے کیویں؟ میں کیا بکواس انج نہ کر. انج جے نہ پڑھا گے جے نہ پڑھا گے تے لٹاں گے کیویں تے کٹاں گے کیویں؟ کیونکہ پڑھتا ہے پھر سڑک تے کھلو رہا. یہ کرسی تے بیٹھا ہے تے رمضان دا مہینہ ہے. تو جٹ بندہ گیا ہے تو کام کراونا جے نوٹ وکھایا ہی تو اس آخر جی افطاری کراوے گا تے کام ہوگا. میں تے مڑ کام نہیں. میں بھی ایک باری پھس گیا تو مینو آ کے مولوی صاحب سیاح بندہ ہے شام پون والی ہے افطاری نہیں کر